کمینی عورت حضور سنگی شان گستاخی کی اس انڈیا دی ہوں دے واسطے اپا جمعہ لے دہاڑے انشاءاللہ ایک ریلی پہ کڑھے دوں جیری قاسم علی اڈے کنو ججا عباسیہ تک شہزاد صاحب دے پمپ تک اتھا کٹھے حسین علماء بھی تے تمام تو حضور دے عاشقے کو دعوتے وہ بڑھڑے ہون تانی ڈھیر ساری زندگی گزار کی دیئے وے پتہ کانی ورہ سنو تے سویرے نہ ہو مو وہی ہو لحظہ تا حضور دی خاطر کٹھی چاہ وہ نوجوانات دی زندگی جڑی فضول کائنی جو گلیاں وچ کھڑیاں گزار چھوڑیں گی وہ چوراہے کھڑیاں گزار چھوڑیں گی تے جائے والے محمد دی عزت دی خاطر سنوں والا دیر لاویں چھک دی کائنی ایمان اللہ انشاءاللہ آمان اللہ جمعہ لے دہاڑے 8 بجے سارے دوستے کو دعوتے اپنے یاریں کو دعوت دیو ہر مکاتب فکر والا ہر مسلک والا حضور دا امتیت کلمہ پڑھ دے میرے محمد دا اساڑے طرفوں کو دعوتے 8 بجے اتھیں تشریف گھنو سن اتھوں انشاءاللہ والو تھا جلسوں پر امان آپا احتجاج کرے سوں احتجاج اپنا ریکارڈ بھی کروے سوں او سو حضور دے عاشقو انشاءاللہ زور دا کھونا سید جانی ہاتھ کو تلے نظر دے انشاءاللہ حضور دے رہے جو ہے چنگے کم نیاتی کرو چاہتا اللہ سی